پھر بھی بابا جی بولے صلوات پڑھو. دو کٹھے ہوئے پتر شبیر چائے, ایک بندہ وعدہ ہے تو ایک کوئی پڑھنا ہے. دو کٹھے ہوئے پتر شبیر چائے تے وچ کربل دے میدان, ایک حسن دا بچڑا سہریاں والا دوجا سونے دا سلطان. کاظم دی لاش کوئج چایا ہے جویں کاری چہدائے قرآن, اکبر نو چہدیا ڈھل لگ گئے پیو بڈھڑا پتر جوان.